نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله اللہ رب العزت جل شانہ وعلا دی حمد و ثنا دے بعد حضور نبی کریم رؤوف الرحیم علیہ الصلوۃ و تسلیم دی ذاتی بابرکات دی لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد دعا ہے اللہ رب العزت چند لمحے دی حاضری اپنی مقدس بارگاہ وچ قبول فرمائے۔ اللہ تبارک و تعالی حق سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سونے تے لجپال نبی دیاں سونیاں نعتاں سنی بیٹھے ہو اور نقابت پیارے بھائی نے دل خوش کر دیتا ہے، تو سبھی خوش بیٹھے ہو سو، لیکن ایک گل میں سندا ہوں بھئی اس منے والے لوگاں دا سلوک بڑا ہے۔ واہ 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 تے مینوں تے آج او رنگ نہیں دسدا بھئی کہ نون والے لگ دیں تے کی طریق انصاف والے لگ دیں۔ کیا بات ہے جناب، واہ اگر یہ تھوڑا جا سلوک کرتے ایتھے آ جاؤ نا پتہ لگ سی بھئی ایتھے نون تے طریق انصاف والے نہیں تے سارے مصطفیٰ لے۔ سبحان اللہ، واہ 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 واہ، بہت اچھے جناب۔ اگر جے کٹے ہو جاؤ تا بھی ٹھیک ہے، نہ ہو تو دو چار گلاں محبت نال سن لوے آئے۔ لجپال نبی دا پیار تو اپنے نال ویکھ لیں تے موڑ اپنا پیار تو سونے نبی نال ویکھ لیں۔ واہ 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 واہ، میرے تے تواڈے لجپال نبی ارشاد فرماندے نے کہ میرے غلاموں اللہ رب العزت نے ہر نبی نو ایک ایسی دعا عطا فرمائیے جی کہ اللہ نے فرمایا میرے پیارے انبیاء اے دعا تو انہوں میں او عطا کر رہے ہیں، تقریباً نبی دی ہر دعا قبول ہون دیئے، لیکن فرمایا انبیاء کرام اے تو انہوں او دعا اللہ تحفہ دے رہے ہیں کہ تسی منگنی شروع کر سو، دعا دے آخری جملے تو آڈی مقدس زبان تے حسین میں رب تو آڈی دعا قبول فرما لواں گا۔ سبحان اللہ، واہ جی واہ۔ ہون غور کرنا، میرے لجپال نبی ارشاد فرماندے نے میرے غلاموں آدم علیہ السلام نے اللہ نے دعا عطا کیتی، آدم نبی نے دعا دنیا تے منگ لئی، حضرت شیس علیہ السلام نے اللہ نے دعا عطا کیتی، شیس نبی نے دنیا تے دعا منگ لئی، حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نے دعا عطا فرمائی، موسیٰ نے دعا دنیا تے منگ لئی، حضرت عیسیٰ نے اللہ نے دعا عطا فرمائی تے عیسیٰ نے دعا دنیا تے منگ لئی۔ اگر بیٹھو میں تے سبحان اللہ ضرور کمی، میرے نبی فرماندے نے سارے انبیاء نے او دعا دنیا تے مانگ لئیے میں محمد بچا کے لئیے۔ واہ سیالوی صاحب، واہ واہ واہ، میں رسول دعا بچا کے رکھیے۔ کملی والے کے ارشاد فرماندے نے طائف دے میدان اندر پتھر تے برداشت کیتے لیکن او دعا میں نے نہیں منگی۔ ابراہیم بیٹا دنیا تو چلا گیا، اکھائیں چو آنسو بہائن لیکن او دعا نہیں منگی۔ سید عائشہ تو صدیقہ نے عرض کی تھی سونے ابراہیم دی جدائی تے جو روندے پہو تے اللہ تھائیں تو انہوں دعا جو عطا فرمائیے او دعا منگو ہونے اٹھی واسی۔
خدا را جواب سنی لجپال نبی دا میرے نبی نے ارشاد فرمایا عائشہ او دعا میں ابراہیم دی زندگی واسطے نہیں منگڑی او دعا بچا کے رکھیے کل محشر دا میدان ہوئے گا آدم دے امتی میں محمد دے بوئے تے حضرت عیسیٰ علیہ السلام دے امتی میں محمد دے بوئے تے سارے انبیاء دے غلام میرے دروازے تے میرے گناہگار غلامی میرے دروازے تے عائشہ او دعا میں ابراہیم دی زندگی واسطے نہیں منگدا گناہگارہ دی بخشش واسطے منگدا ان نبی تے ایڈا پیار رکھے تے تینو ایو کچھ پیارے بے حضور دی اس وفات اتنے سبحان اللہ بندہ ذرا زور نہ لاکھ سبحان اللہ جنہ دمینال دی نماز پڑھی آئی او اکھیا سبحان اللہ یا اللہ تو جاننا جڑے پڑھیے آکھی تا تھارے بیٹھے نہیں پڑھن دی توفیق ذرا غور کرنا ایک اور جملہ سماعت فرماؤ میرے لجپال نبی جدو دنیا تو پردہ فرمایا حضرت فضل بن عباس رضی اللہ تعالی ارشاد فرما دینے میں سرکار دی مزار پر انوار دے وچ کھڑا مزار بند کرنی شروع کی تھی حضرت فضل بن عباس فرما دینے میرا دل تڑپیا کہ فضل جڑا ودوہا دا مکھڑا آج اپنے ہتھا نال چھپا کے چلے آئے قیامت تک اے مکھڑا نظر نہیں آونا آخری وقت ذرا مکھڑے تو چادر ہٹا کے سونے دا دیدار تک کی تھی جا ہون نبی دا پیار ویکھی تو مڑا اپنا پیاری ویکھی حضرت فضل بن عباس فرما دینے میں مزار دے وچ جدو سونے نبی دے ودوہا دے مکھڑے تو چادر ہٹائی آپ فرما دینے میں ویکھیا وَإِذَا رَأَيْتُمْ شَفَتَيْهِ يَتَحَرَّكُ یار کیسے آپ فرما دینے میں جدو چادر ہٹائی تو ودوہا دے مکھڑے والے رسول دے لب مبارک مزارے کی ہلدے پیسن حضور دے لابے دہن مزارے چھلدے پین آپ فرما دینے فادنے تو دنیا اندہا میں کہ کان نیڑے کراں فسمے تو سنا تا صحیح رب دا یار آدھا کی سناتے صحیح کہ کملی والے آقا مزارج کی آکھڑا چاندے نے حضرت فضل بن عباس فرماتے نے میں کان نیڑے کیتے وَهُوَ يَقُولُ میرے نبی مزارج ستے ہویا دعا کر رہے ہیں اللہم اغفر لے امتی یا اللہ میری گناہگار امتی بخشی فرمائی میری ہن تھوڑا جا غور کرنا مزار دے وچ نبی دعا کر رہے ہیں یا اللہ میری گناہگار امت دی بخشش فرمائی جیڑا نبی عرشاں تے جائے تے تینو یاد رکھے میرا نبی دنیا تے آئے تے تینو یاد رکھے میرا نبی مزار جائے تے تینو ہن ذرا توجہ کریا کسے گھڑی رسول سانو بھلے تے سانو ہی تا کسے لے رسول نو یاد کر لینا چاہیے ہون ذرا توجہ کری میرے لجپال نبی ارشاد فرما دے لیں بدأ الاسلام غریبا وسیعود کما بدأ غریبا میرے نبی ارشاد فرما دے لیں اجڑا میں میلاد پڑھنا نا تو آکھنا تو ہے بھئی کیوں پڑھے آئی لیکن اگر جی چار گلہ میریاں پکا گیا ہے انشاءاللہ دنیا تے بھی خوش راسو قبر تے حشر چی خوش راسو میرا آقا نے ارشاد فرمایا لوگو جدو میرا اسلام چلے آئی ادو اجنبی جان دیو جس دا گھر کوئی نہ ہوئے انہوں اجنبی آکھ دینے میرے نبی فرمایا اسلام چلے آئی اجنبی او دا گھر کوئی نہ آئی ابو جال روکانا اللہ ابی لاب روکانا اللہ اتبا روکانا اللہ شہبہ روکانا لے اسلام دے ران دی کوئی جگہ کوئی نہ لیکن میرے نبی فرما دینے درمیان اسلام تے عروج آیا سونیا کدو فرمایا جدو اسلام نو ران واسطے صدیق اکبر دا گھر ملے جدو اسلام نو ران واسطے فاروق اعظم دا گھر ملیا اسلام نو ران واسطے عثمان غنی دا گھر ملیا اسلام نو ران واسطے علی جن مرتضی دا گھر ملیا اگر جے اگلے جملے تے تو سبحان اللہ نانا کھی تو میں کہنا شاید انہوں آمنی کا نہیں سبحان اللہ ہون توجہ کری اسلام تے اتنا عروج آیا کہ اسلام نو رہن واسطے علی دے لال دا گھر مولا حسن مولا حسین دا گھر ملیا
اور حسین نے فرمایا اسلام جی آقا آ گیا حسین دے گھر معلوم ہویا حسینی اوے جیندے آج بھی گھر اسلام ہوئے ہن گھراں تے تھوڑی تھوڑی جاتی ماری رکھیا نال نال اپنے آتے اسلام حسین دے گھر آقا حسین اور اسلام آ گیا جی آقا حسین آ گیا آپ نے فرمایا اسلام غم نہ کر لاج پالنا دے بوئے آنا لاج پالنا دے دروازے آنا غم نہ کر اسلام تیرا تے میرا سانگا جڑ گیا تیری رضا دی خاطر مینوں مکہ چھوڑنا پیا چھڑے سا اسلام تیری خاطر مدینہ چھوڑنا پیا مدینہ چھوڑ دے سا اسلام تینوں نہ چھڑے سا تیری خاطر علی اکبر دیونا پیا دے سا اسلام تینوں نہ ہن تھوڑا جا غور کری حضرت امام حسین نے مکہ چھوڑیا مدینہ چھوڑیا سارا کو چھوڑیا شہزادے بھی قربان کیتے لیکن اسلام نو چھوڑیا انہیں جڑا بیٹھو ہوئے اپنے ڈیرے تے آدھا میں حسینی ہاں تے میں مومنہ او دے کول پوچھ بھائی ویڑے چلا جا اپنے اتھے جاتی مار بھائی تیرے گھر حسینی یا یزید اپنے گھر جاتی مار بھائی گھر تیرے حسین یا یزید بندہ غور و فکر کرے کہ حسین اللہ کردار گولیاں لبدا ہے تے جے کسی ڈیرے تے جا یزیدی کردار لب جاندہ ہے جے ہوٹل تے جا تے یزیدی کردار لب جاندہ ہے اور نوجوان تیری سونی جوانی چو یزیدی کم دی بدبو نہیں علی اکبر دی کردار دی خوشبو آنی چاہیے سکھنا بھئی آئے کوڑیاں تو ڈاڑیاں کریں دا پہ لیکن تھوڑا جا توجہ کری اللہ رب العزت نے سونا تے پیارا اسلام دیتا پھر سونی سانو جوانی دیتی لجپال نبی ارشاد فرما دینے نوجوان جوانی دی قدر کریں بڑھڑے ہون تو پہلے شبابہ کا قبل حرام کا فرمایا جوانی دی قدر کری بڑھڑے ہون تو پہلے یا رسول اللہ دی وجہ فرمایا ہے گڑیم سی وجود تیرا وہ سی بیٹھو یا اٹھی نہ سد سے تینو اللہ نے جڑی جوانی دیتی ہے اس دی قدر کری جوانی دے اندر شراب نہ پیوی جوانی دے اندر جوئے جوانی دے اندر تاش جوانی دے اندر سود رشوت فرمایا نانا اے ساریاں چیزاں دا حسین نال کوئی تعلق نہیں اللہ سارے کمہ دا میرے مصطفیٰ نال کوئی تعلق نہیں اگر نبی علیہ کام کرنا چاہنا ہے رزق حلال کھا صبح اٹھ تیرے ہاتھے چھے شراب والی بوتل نوے درود علی تسبیح نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ ارشاد فرماندے نے اے عمار بن یاسر ایسے حضور دے پیارے صحابی کہ آپ نے پڑھ لیا کلمہ لا الہ ایک اور پڑھ لیا سارے الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ لیا حضرت عمار بن یاسر نے مشرکین نے پکڑ لیا کافرہ نے پکڑ لیا سزاواں دینیاں شروع کی تیاں عمار کلمہ چھوڑ جواب سنی جنے دا کلمہ چھوڑ آنے فرمایا پڑھیا چھوڑن واسطے آگ دے انگارے حضرت عمار نو تے لٹا دیتا آدھن عمار کلمہ چھوڑ آنے فرمایا توجہ نال سن لو کلمہ چھڑانا لیو اے میرا جسم آگ دے انگاریاں تیرا سی میری زبان تے ذکر خدا روے گا اور ذکر مصطفیٰ روے گا اللہ کہا عمار جے اتھے کلمہ نہیں چھڑیں دا حضرت عمار نو پکڑیا دریا دے اندر سمندر دے اندر غوطے دینے شروع کیتے ڈبو ڈبو کے کافی دیر تو بعد باہر کٹیں آکھن عمار کلمہ چھوڑ کدی تو آنو کسی آکھیں چھوڑ موڑی نہیں پڑ گئی
خدارا آدن کلمہ چھوڑ غوطے دے دے کے کافی دیر تو بعد نکالن عمار تینو ڈبو کے مار دسائیں آپ نے فرمایا کملیو اے ایک جان تے مالک راضی ہوندہ میں ہور کی کلمہ نہ چھوڑیا ذرا کر کی وہ حضرت عمار ایک دن مشرکین نے آگ جلائی کہ اے دے وچ عمار نو سٹ کے جلانے ہیں جدو آگ بال گئی نا خدارہ ذہن حاضر رکھی تے جملہ سمجھی بڑے سیانے بندے میں لگ دے پہو جملہ سمجھی آگ بال دیتی ہوں نا کہ عمار نو آگے جلائیے آگ بال گئی تے ادو عمار دے مالکہ نو پتہ لگا ہاں کیا بابا سلام ہے تینوں عمار دے مالکہ نو پتہ لگ گیا امی نو ابے نو چاچے نو نانا کملی والے رب دے رسول نو پتہ لگ گیا میرا غلام آگے جا رہا ہے کملی والے آقا چلے حضرت عمار دے کول ہے اینج ہاتھ چکے یا اللہ عمار کوئی زمین دے قبضے تو جاندہ ہے پیا عمار کوئی کوٹھیاں دے قبضے تو جاندہ ہے پیا یا اللہ تیری تے میری محبت تو جاندہ ہے تیرا تے میرا محب بھی ساڑ جائے دنیا مینے دے سی مولا تیرا خلیل ابراہیم آئی عمار میرا خلیل عمار میرا خلیل آگ بل گئی میرے لجپال نبی نے انج کر کے حضرت عمار دے سار تے رکھیا ید اللہ دا ہاتھ کوئی بندہ تھوڑا جاؤ تیرے ہو کے چلے نا آج اس جوگا نہ آئی پچھو کسے دا ہاتھ اتنی جوگا نہ کسے دا ہاتھ تھے میرے نبی نے حضرت عمار دے سار تے رکھیا ہاتھ موڑ آگ نے ارشاد فرمایا یا نارکونی بردوں وسلامن علی عمار کما کنت علی ابراہیم سونے نے فرمایا آگ عمار تے انج ٹھار عمار تے انج ٹھار جی میں ابراہیم تے ٹھریاں ذرا توجہ میرے آقا نے فرمایا برد ٹھڈیو پھر فرمایا بو یخینوں بھی سلامان پوری ہن ذرا غور کرنا حضرت عمار گئے آگ دے وچ مجالے آگ نے جسم دا والی ڈنگا کی تووے کپڑے نو سیک دی تووے کوئی نہ میرے نبی دسنا چاہتے نے میرے غلاموں ساڑھی ذات نال پیار کر لو جس گھڑی بھی مشکل ویلا بنے گا میں محمد تو اڈا وارث بن جاؤں میں رسول تو اڈا وارث بن جاؤں او حضرت عمار فرمان دینے ان عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انزلت المائدت حضرت عمار فرمان دینے حضرت عیسیٰ علیہ السلام دی قوم واسطے جدو اللہ رب العزت نے آسمان تو کھانا بھیجیا انزلت المائدت من السماء خبزا و لحما و امرو اللہ یخونو ولا یدخرو لغدن توجہ کھانا آیا نا کھانا عیسیٰ علیہ السلام دی قوم واسطے اللہ نے فرمایا پیارے عیسیٰ انہوں آکھی ایک کھا راج کے لیسین لیکن فخانو ولا یدخرو کھا لیسین لیکن لکیسین کھاوین راج کے فخانو خیانت نہ کریں تے لگا دین دھمی واسطے چاہ کے بھی نہ لا جاویں جتنا کھا سکتے یہ چاوان والا رولا ہی ہے نا پرانا راج کے کھان لیکن چاہ کے نہ لجان لجپال نبی در ارشاد گرامی حدیث پاک میرا کرشاد فرمودے نے فخانو انہا کھادا بھی فخانو ودخرو ورفعو لغدن کھادا بھی راج کے مڑ خیانت کی تیانے چاہ کے گھر بھی لائے گئے خدارہ میرا جملہ ضائع نہ کری چاہ کے لائے گئے گھر میرے نبی فرمان دینے جدو لائے گئے آن ادو بندے آن سارے نہ لگے 330 یا 333 بندے وچو ڈنڈی ماری ہے سارا جہان ایک کو دیا چنگے بھی دنیا تے موجود ہیں 330 یا 333 بندے نے کھانا چکیا لکا کے لائے گئے میرے نبی فرماتے ہیں جدو گھر گئے بندے رات نو ستے بندے فمسخو کردتا و خنادیر
جدو صبح ہوئی کئی باندر تے کئی خنزیر. ہون ایک میں تو آٹے کل گال پوچھنی ہے بھئی وہ باندر کیوں بنے وہ خنزیر کیوں بنے تو انہوں کوئی نہیں پتا. ہون میں دسنا بھئی وہ اللہ سائندہ انہاں آکھا نہیں منے یا گالے اللہ سے آکھا ہے بھئی تو گار نہ لاجوے کال واسطے انہاں اللہ تعالیٰ دا ایک فرمان نہیں منیا. اللہ بندر تے خنزیر بنا دیتا انہیں گل فرمان رسول. ہون تھوڑا جیا اپنی زندگی تے غور کر تے موڑ مدینے والے تے احسان ویکھ. اللہ رب العزت نے نماز دا حکم دیتا سا پڑھی. اللہ نے زکاة دا صاحب استطاعت نو حکم دیتا سا دیتی کوئی نہ. اللہ رب العزت نے صدقہ دا حکم دیتا سی کوئی نہ دیتے. اللہ رب العزت نے صاحب استطاعت نو حاج دا حکم دیتا سا کوئی نہ کیتی. اللہ رب العزت نے سود تو روکے آسا رکے. اللہ نے رشوت تو منع کیتا سا رکے کوئی نہ. اللہ تعالیٰ نے بد کرداری تو منع کیتا سا رکے کوئی نہ. اللہ نے چوری تو منع کیتا اسا باز کوئی نہ آئے. اے میں رکا اس واسطے ہیں بھئی تو سمجھ در ویکھو تو میں تو انہوں قیمتی جملہ دے ہوں. یا اللہ او ایک گناہ کرن عیسیٰ نبی دے امتی شکلہ بدل دینا ہے. یا اللہ سب تیری ہزارانہ فرمانیاں کیتیاں جو حکم دیتا ہے او نہیں کیتا جس تو منع کیتا ہی اسی نہیں رکے. مولا ساڑیاں شکلہ تا ہوئے ہون سبحان اللہ ضرور رکھی. یا اللہ ساڑیاں شکلوں میں وجہ کیے. بے نیاز نے فرمایا لوگو تو اڈا کمال کوئی نہیں تسی جو پڑھ بیٹھی ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ. ہون تو اڈیاں بد کرداریاں ویکھاں یا محمد عربی دیاں میرے تاجدار گولڈ فرمان دیاں حاضر ہو ناظر ہو تاجدار گولڈا حاضر ہو ناظر ہو نور و بشر غیب کو چھوڑ شکر کر کے وہ تیرے عیبوں کو چھپوئے. شکر کر کے وہ تیرے ایک تو آٹے جٹ بندے کنک بنائی نا خرچہ مرچہ کی تو اس کنک کی ڈاڈی ہو گئے تو ویچ کوئی گندیاں بوٹیاں ہو پمدیاں بادے اللہ دی شان ہے کوئی سپرے مارے تائیں کی دوئیں نہ کی دوئیں او بوٹیاں ہی ہو گئیاں. جدو بوٹیاں کو عروج تے آئیاں نا تے آکھیں لگیاں ویکھو مالک نے ساتھے کیڑا خرچہ کیتا ہے. کنا کا کہ چوپ کر میرا منہ چوپ کر میرا منہ وئی کدی میں تو وقت ہوا کدہ دی رگڑی گئی ہوا اے بچیوں تے میرے منہ نو او مصطفیٰ تو وقت ہوا رگڑی کے بچیاں تے مصطفیٰ. کیا بات ہے واہ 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 سیالوی صاحب واہ سبحان اللہ. زندگی عمر سونے صورت بچان دیئے سونی مڑ اس سونے دے آنکھیں لگنا چاہی دا بے شک. اچھونے کو اور میں تھا نال لگ دی گل ہو رہی کروں. میرے لاجپال نبی نے ارشاد فرمایا پہلی امت دی شکلیں بدل جاندیاں. سونے نے فرمایا میری امت دی شکلیں بدل سن. جڑے سرکار نے فرمایا نا بھئی دعا کیتی اللہ شکلیں نہ بدلیں او اجماعی دعا ہے کہ جس طرح پوریاں وستیاں دی شکلیں بدل جاندیاں پوریاں امتاں پھٹ جاندیاں. سرکار فرمایا انج نہ سی لیکن بدل سن ضرور. پڑھا حدیث سبحان اللہ. میرا کہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی هذه الامه خسف وقذف ومسخ. میرے نبی نے فرمایا میری امت وچ خسف بھی ہو سی مسخ بھی ہو سی قذف بھی ہو سی. جی سٹیج والے تے سمجھ گئے شاید تو انہوں نہ پتہ لگوئے تو میں گل کھولاں. خسف کیے میرے آقا ارشاد فرما دے رہے رات نو سمسن ایک وسطی ہو سی پوری جدو دن ہو سی وسطی زمین چلا جا سی نشان ہی کوئی نہ. اللہ اکبر اللہ اکبر. میرے آقا نے ارشاد فرمایا وہ مسخن رات نو سمسن تے بندے دیاں اٹھسن تے خنزیر بنے ہو سن. تریا میرے آقا نے ارشاد فرمایا وقذفن فرما آسمان تے بدل بن سن بندے آکسن سونی بارش پیم دیئے. میرے نبی فرمایا پانی دی بارش نو سی پتھران دی بارش. اللہ ہون خدا را پوری توجہ دا طلبگاراں. حضور دے صحابی نے پوچھا فقال رجل من المسلمین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متا ذالکا سونیاں ایک کام کدوں سن. جی میرے نبی نے فرمایا نشانیاں میں دسے نہ فیصلہ آپ پہ کر لگیا. واہ
ہونو نشانیاں سوڑ لجپال نبی نے ارشاد فرمایا اذا ظہرت القیان سونے نے فرمایا پہلی نشانی یہ وے جدو معاشرے کنجریاں آ گئیاں معاشرے اندر کنجریاں آ گئیاں والمعازف جدو زیادہ تر گانے عورتوں نے شروع کر دیتے وشربت الخمور جدو شراب عام ہو گئی ادو وستیاں بھی دنس سکدیاں آسمان تو پتھرہ دی بارش بھی ہو سکتی ہے ادو توڑی شکلہ بھی بدل سکتی ہون تو ایک پہ تیرے موبائل اندر تیرے گھر کنجری دی آواز ہمدی ہے کہ سونے قرآن دی تلاوت پانی سر تو تار نہیں اجائی وقت ہے رب تعالیٰ کسے نو شادی دا موقع دے وے اللہ تعالیٰ بے اولاد نو بیٹا چا دے وے اللہ تعالیٰ کسے نو نوکری چا دے وے اللہ رب العزت توڑے چو کسے نو ووٹا تے کامیاب چا کرے او دا شکرانہ مڑکی میں ادا کرنا ہے ڈیرے تے کنجری اولاد دینا اللہ تے اللہ شادی دی خوشی دینا اللہ نوکری دی سب مقام دینا اللہ ووٹا تے عزت دینا اللہ ہے مڑ تیرے ڈیرے تے کنجری دے ڈانس نہیں تیرے ڈیرے تے ذکر خدا تے ذکر مصطفیٰ دی محفل سبحان اللہ جیو سیالے صاحب جیو کچھ عرصہ پہلے زیادہ تر جنگلات ہوندے ہیں بندے نو شام ہو جانا کلیاں بندہ ڈردہ ہی کوئی درندہ نہ آ جائے جی چیر پھاڑ کے چلا جاسی بیڑیا نہ آ جائے شیر نہ آ جائے کوئی درندہ نہ آ جائے بندے ڈردے ہیں خدا را میرے التوجہ کوئی درندہ نہ آ جائے تے ہون شام ہو جائے تو بندہ کیا دا شاءاللہ کوئی بندہ حسن علی گال نہیں خدا را ایک کام تے درندیاں دیان انسان جڑے تو سنبھال لے تیرا کام تے نہ کہ بندہ تیرے تو ڈرے بلکہ تیری تے شانے آئے کہ ڈرے ہو جائے تیرے کو لپنا لوے تھوڑا جا اپنے آپ نو پھیر بچھا جس پستی والے پاسے اسی جا رہے ہیں میرے لجپال نبی دے ارشاد گرامی عورت چار کام چکرے نا سونے نبی نے فرمایا دی جنت میں محمد زامینا انہا چوکمت پہلے کھور گالی سنو میرے لجپال نبی نے ارشاد فرمایا ایک دن میرے غلامو جان دیو عورت واسطے سب تو وڈا تحفہ کیے شہب کرام خاموش ہو گئے ملکنات گئے گھر سیدہ طیبہ طاہرہ دی بارگاہ عرض کی تھی فرمایا اے پیاری فاطمہ سونے تیرے ابے حضور نے پوچھا ہے عورت واسطے بہترین تحفہ کیڑا ہے ساڑی تے سمجھ نہیں آیا سیدہ نے فرمایا میں نہ دساں میں دس نہیں آپ نے فرمایا دسو سیدہ نے فرمایا پیارے علی عورت واسطے سب تو زیادہ بہترین تحفہ ہے کہ عورت کسے غیر نہ ویکھے کوئی غیر کسے عورت اے تحفہ عورت واسطے اور اپنی زندگی تے بھی غور کریے اساں تا اکھاں رکھیاں لوگاں دی عزت کرن واسطے اسی تے کان رکھے بھی اور بچیاں دے فون سنن واسطے خدا را اے تیرے کن اے تیری اکھ قرآن پڑھ انہ تے بھی کل اللہ تعالیٰ سوال کرنا بے کیمیں تو سب وقت گزارے اِلَّا السَّمَا وَالْبَصَرَ وَالْفُوَادِ کُلُّ اُولَئِکَ کَانَ عَنْہُ مَسْئُولًا اللہ دا قرآن دا کنہ تے اکھاں تے تیرے دل تے بھی رب سوال کرے سی بھئی تو سیکھے کریں گے تو اس کاننو ساری رات کسی دے بچی دے فون سنن دا گواہ نہ بڑا سونا قرآن سنن دا گواہ اس آنکھنو کسی دی عزت تکن دا گواہ نہ بڑا بلکہ قرآن دی زیارت دا گواہ ایک کتائی نماز دی کہا ایک زمیندار بندہ ہے تو جی اسلام کافی میرے نال رکھیے گل پہ سنا دینے میں کوئی گیم دوستا کولو ڈیرے تے بیٹھے کافی دیر گلہ ہون دیا رہی ہیں اللہ دی شان کے مؤذن نے اذان دیتی اذان تو نہ گھبرائے کرو یہ تے ہوئے نا جیڑی کعبے دے چھت تے بلال دیتی
اذان تو نہ گھبراؤ، یہ تو وہ ہے نا جو کربلا چلی اکبر نے اذان، یہ تو پاکاں دا تحفہ ہے۔ بیٹھے رہے مسجد نے اذان دیتی، میں کہا میں نماز پڑھنا، انہوں نے کہا ٹھیک ہے جی تسی پڑھو۔ آپ رہا میں گیا نماز پڑھی، مسجد نماز پڑھی، نماز پڑھتے ویل ہویا، پھر ڈیرے بیٹھا، کافی دیر گلہ ہوں دیا رہی ہیں۔ میں اجازت منگی چل پیا، رستے چ گیا نا تے میں جیب اندر ہاتھ ماریا نا تے 100 روپے میری جیب میں چاہی تو اس وقت کوئی نہ موجود ہوئے۔ گل بڑی پیاری تھوڑی سن لگے، آدھا 100 روپے میری جیب میں کوئی نہ، میں کہ مسجد گر گیا اسی ایک دائیں ہور، ہن 100 ٹکیا ہٹا افراندہ میں لگا گیا گھر۔ اللہ دی شان سال تو بعد موڑ میں ادائم دوستہ کل گیا، اللہ دی شان کے مولوی موڑ ازان چا دی، انہیں ازان دے دیتی۔ میں کہا یار میں نماز پڑھ لے، انہاں کہا پڑھا، میں وضو کیتا جن مسجد گیا ہوں تو میرا 100 پی ہو گئے۔ سبحان اللہ، ادا کہ میں نماز پڑھی 100 چاہ لیا، ڈیرے تے دے تو گیا ہوں۔ میں کہا یار میں تو انہیں ایک مبارک دینا چاہنا، جڑے بیٹھے ہو مبارک دینا چاہنا۔ آکھے جی کس گل دی؟ جڑے جی تواڈے علاقے والے لوگ ایڈے ایمان والے، بھئی میرا 100 سال ہو گیا مسیح تے ڈٹھا کسے نہیں چاہیا، مبارک دینا چاہنا۔ انہاں کہ مار جی مبارکہ کول رکھ کدی وڑی آتا چاہیے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ سوچن دی گل ہسن دی گل نہیں، واہ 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 سیالوی صاحب۔ مسجد تو بنا لی پل بھر میں، کمال ہے۔ ایمان کی حرارت والوں نے صدیوں سے نمازی بن نہ سکا، من اپنا پرانا بہانا۔ خدا را تھوڑا جا غور تے کر، امام حسین دی محبت رکھن والے یا تھوڑا جا غور کر۔ آنکھیں میں آل بیت دا نوکارا جو کوئی تینوں چیک کرے تیری زندگی دی ساری ہسٹری اندر کام یزیدیوں میں نو تینوں محب کونا۔ محبت دی ایک میں تینوں دلیل دین لگا، مڑا پہ انصاف کر لیں۔ تو آٹی بڑی بڑیاں دوستیوں سن، بڑے بڑے وڈے لوگاں نال پیار ہو سن، لیکن سخی حسین دی یاری کدی ویکھی کہ سونے حسین دی یاری کہیں دے نال مکہ چھوڑ دیتا، مدینہ چھوڑ دیتا، کرب و بلا دے میدان خدا را میرا جملہ ضائع نہ کری، کرب و بلا دے میدان سخی حسین دا سار تن تو جدا ہو جائے۔ میں اس واسطے رکا کہ میرا جملہ ضائع نہ کری، میرے التوجہ۔ کرب و بلا دے میدان سخی حسین دا سر تن تو جدا ہو جائے، لیکن علی دا لال نہ نماز تو جدا ہو جائے، نہ رب دے قرآن تو جدا ہو جائے۔ بے شک ماشاءاللہ۔ کوئی ایک تے حسینی بنو، کوئی ایک تے ایسا بڑھو جیدی یاری نماز نال ہوئے اور رب دے قرآن نال یاری۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مسجد نبی شریف جھاڑو پہ دین دے سن، میرے نبی آئے، فرمایا ابو ہریرہ ذرا نیڑے ہو۔ حضرت ابو ہریرہ نے سوچا کہ امام الانبیاء بلا رہے ہیں، آپ نے جلدی نال وہ مسجد نبی شریف دی جیڑی گرد و غبار اتے آ کپڑے تو چھنڈی صاف کرتے سونے دی بارگاہ حاضر ہوئے۔ خدا را تھوڑا جے مسجد دی شان تے غور کری، نبی دی بارگاہ حاضر ہوئے، میرے آقا نے ارشاد فرمایا ابو ہریرہ جس مٹی دی وجہ تو میں محمد تینو سینے پہ لائندہ موت ہے تو لا چھوڑی، اور جب جسم تے کپڑے تے مسجد دی مٹی لگ جائے مصطفیٰ سینے لانا چاندے نے تے جے دی پوری زندگی مسیحت نال گزر جائے انہوں کیڑیاں عزت اللہ تا فرمائے۔ ایک حدیث ہی پڑھا چا نماز دے بارے، میرے لجپال آقا دی بارگاہ وچ غیر مسلم حاضر ہوئے، 17 رمضان مبارک نو تبوک تو واپسی تے غیر مسلم حاضر ہوئے، میرے لجپال نبی نے انہوں نے بٹھایا، انہوں نے کہتے اللہ دے نبی اسا مسلمان ہونے ہیں لیکن ساڑیاں 3 شرطن۔ ساڑیاں 3 شرطن، میرے آقا نے فرمایا 3 نہیں جتنیاں دسو۔ انہاں کا ساڑی پہلی شرطے ہوئے مسلمان ہونے ہیں لیکن ساڑے کو جنگا کے ہی نہیں لڑیں دیا، غزوات اسا کوئی نہیں لڑنے۔ میرے نبی نے فرمایا دوئی آج کی تی سونے آجڑی اشارے زکاة
زکات بھی تو اشاری اے یسا کائی نے دیونی بھائی ساڑیاں تو موجان مڈو پتہ ہی کوئی نہیں فصل چل رہا دہی صحیح انہاں دینے اس باری جنے وزن نہیں سو دیتا خدا را یہ جڑے کنک نو لگ جاندہ نا گون تو ویچ نمک پہنا تے گولیاں پہنا ہے کہ کنک خراب نہ ہوئے ہو موڑی بھی ہوئی دیئے سیانہ بان ایک گولیاں نال نیوں بچ دی اے دے وچو غریبان دا حصہ اشارہ لا کٹ مدرسے دا حصہ کٹ تیری کنک نو ایک دانے نو بھی سیوی لگ جائے میں او دی وجہ جدو اشار نکل گیا پچھو حلال بات جانا تے حلال نو کچھ ہوندائی ماشاءاللہ اتا آپنا ہی وچے تے غریب باندائی مڑ گولیاں نالا سیوی تو بچے توجہ سونے آسا وہ شروع کوئی نہیں دیونی میرے نبی ہمارا 3 شرط اے توجہ نال سنے آئے انہاں کہا یا رسول اللہ تے ایسا نماز ہی کائی نہیں پڑھی نماز ہی کوئی نہیں پڑھنی میرے لئے پال میری شاد فرما سن لو تو سا جنگ اندر غزوات اندر بھی ناوے آئے او وارے سے ناوے آئے او شروع تو سا نادیوے آئے اے چھوڑے اندے پہنے میرے نبی اے نہ کہا بے سانو مولوی چھوڑ گیا سونے دی شان ہے جتھے چاہے ہاں کر دے وے ہو فرق ہو جاندہ ہے جنہوں چاہن جتنا چھوڑ دیں فرمایا شروعی نہ دیوے آئے غزوات چینوے آئے لیکن اگلا جملہ سوات فرمانا سونے نے فرمایا وَلَا خَيْرَ فِي دِينٍ لَيْسَ فِيهِ رُكُونَ مصطفیٰ نے فرمایا اوئی کوئی دین ہے جیسے نماز کوئی نہیں میں محمد او دین ہے جیسے خدا نے 5 نماز انہیں مختصر وقت ہے جیڑی میں گل کی تیا کہ عورتان دے بارے میرے آقا نے ارشاد فرمایا 4 کام چکریں انہاں دی جنت دمہ محمد زامین او کام سن لو تے اجازت میرے آقا ارشاد فرمایا المرأتو اذا صلیت خمسہا وصامت شہرہا وحفظت فرجہا وطاعت زوجہا میرے آقا نے ارشاد فرمایا جیڑی عورت 5 وقت دی نماز پڑھے اس پڑھنی ہے جے کدی گارہ لے آکھنے تے آپ ڈیرے تو 9 بجے بال اٹھاویں جامیں تو مڑ بالاں کے ہی پڑھنی خدارا فرمایا عورت 5 وقت دی نماز پڑھے وسامت شارہا تے ماہ رمضان دے روزے رکھے وحفظت فرجہا تے اپنے آپ نو پاک تے ستھرا رکھے اگلی تو آڑے فیدے دی نہیں بلیا ہے فرمایا طاعت زوجہا دے اپنے مرد دی بھی عزت کرے سونے نے فرمایا جیڑی عورت 5 وقت دی نمازی جو عورت ماہ رمضان دے روزے رکھنا لی جو عورت اپنے آپ دی طہارت دا خیال رکھنا لی جو عورت مرد عزت کرنا لی میرے نبی نے فرمایا تدخلو من ایباب شات من ابواب الجنہ اس عورت وقت جنت دے 8 دروازے کھلیں جیڑے جو دل کرے جنت چلی جائے کوئی اس نو روکے گا دعا اللہ تعالیٰ تنجی میں قبول فرمائے میرے نال حضور دسنا خان ودائے انہیں 2-4 منٹ دے حاضری پیش کرے سی سن لو تے اللہ تعالیٰ تو انہوں آباد شاد فرمائے